امام زین العابدین نے عرض کی تھی پاپا جی میں آ گیا کہ قیامت نو قاسم نے اپنے سینے دے پھٹ وکھا لینے، علی اکبر نے اپنے زخم وکھا لینے، چچے عباس نے اپنے بازو کٹے وکھا لینے، نکے جے اصغر نے حلق دا تیر وکھا لینا، اور محمد نے اپنی جوانی لٹی وکھا لینی ہے۔ عرض کی تھی بابا میں دادی نو کی وکھاواں گا، سینے لگا کے فرمایا زین العابدین پترا جدوں تیراں دے نشان وکھان گئے تو پیراں دیاں زنجیراں دے نشان وکھا لئی۔ فرمایا پترا میں ٹر چلیا جدوں میرا گھوڑا خالی آنا ہے سکینہ نے رونا ہے، او بابا بابا کرے گی، انہوں سینے لگا کے پیار کر لئی، تیرا کربلا جیسا پورا ہو جائے گا۔ فرمایا پترا میں چلیا آجا میرے سینے لگ جاؤ، میرے کھلیوں سغات لے لئی جڑی میں نانے دی زبان چوس کے لئی ہے، قیامت تک سارے ولیاں نے تیرے سینے کھلے علی دا فیض لینا ہی، تنو سینے لگا کے او فیض دیتا جڑا اج تک ولیاں دے سینے چ لگایا آ رہے اپنے پتر نو فرمایا لیٹ جاؤ۔ امام زین العابدین غشی دے دورے آ گئے، میرے امام نکلن لگے تے خیمے دے دروازے چ پہنچے تے خیمے چ آواز آئی لجپالا تویاں نو امی دی قسم جے اجے نہ جایا دے۔ میرے امام خیمے دے اندر آئے ویکھیا بی بی رباب دی گودی دے اندر میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ بے ہوش ہے۔ فرمایا میری سکینہ نو کی آیا ہے؟ عرض کی دی لجپالا توانو جاندیاں بیخ کے سکینہ بے ہوش ہو گئی، انہوں جاندی واری ہوش کرایا ہو جائے، سینے لگا کے فرمان لگے اٹھ بیٹی سکینہ جاندی واری بابا بیخ لے، ساری زندگی بابا بابا کریں گی، نی بیٹی بابا نظری نہیں ہونے۔ سکینہ نو ہوش نہ آیا پر شمر دی آواز آئی حسین خیمے چھپا رہا، میرے امام نے بیٹی نو زینب دی گوچ رکھے آؤ۔ فرمایا زینب میں چلے آؤ، میری سکینہ دا خیال رکھے آجے، میری سکینہ نو رون نہ دے آجے۔ ہوش آیا دیا کہ جے بابا سلام کہہ کے گئے نہیں، میرے امام سواری دے آ کے بیٹھے، سواری نو مہمیز لگائی، سواری ٹر دی نہیں، جڑے ویلے دوسری مہمیز لگائی، سواری ٹر دی نہیں، جدو تیسری ایڑی ماری تے فرمان لگے میں نو پتا ہے سبے دلہ شاہ چک چکے تھک گیا ہے، پر میں وعدہ کرنا ہوں میرے بعد کوئی سوار نہیں آوے گا۔ میرے امام نے اینا فرمایا وہ گھوڑا مڑ مڑ کے خیمے والے بیخ جائے، میرے امام نے جدو خیمے والے بیکھے آؤ نوجوانوں سکینہ نو ہوش آگئے، وہ نبی دی پردہ دار بیٹی اپنے پردے دی اندر کھڑی آئی تے نکی جی بچی نے اپنے ہاتھ خیمے جو بار کٹے نے تے رو کے پہ آخ دیئے بابا اجے نہ جایا جے، بابا سکینہ مر جائے گی، رو کے کاری وے گھوڑے آؤ تے اجے نہ جاؤیں، وے میرا ویر اکبر گیا اجے نہیں آیا، میرا ویر قاسم گیا اجے نہیں آیا، میرا چچا عباس گیا نہیں آیا، میرے بابا نو لگے نہ جاؤیں، نہ تے اجے رج کے بابا بیکھئی نہیں۔ میرے امام سواری تو نیچے آئے، سکینہ نو سینے نہ لگایا، فرمایا نہیں سکینہ نی دیئے جو نہیں کریدہ، سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا پردیسہ ہی چلے آکے کہ دھیاں نل بھی جو نہیں کریدہ، کہن لگی بابا میں نے چھڑ کے نہ جایا، فرمایا سکینہ رونا نی بیٹی میں پانی لکھے آنا، سکینہ جب ہمار لے آؤ، کہن لگی بابا نہ جایا جے، نہ پانی بغیر رہ سکنی، نہ بابا بغیر نہیں رہ سکتی۔ امام نے فرمایا بیٹی رونا، کہن
کہن لگی بابا مینوں چھڑ کے نہ جایا جے میں ابو کنوں آکھیا کراں گی میں مدینے کدے نال جاواں گی نہ کدے سینے تے سویا کراں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی بابا امی نال تے اصغر سوندا ہے فرمایا نہیں سکینہ اے مدینے دیاں گلاں نے نی کربلا دے قانون بدل گئے نے ہن تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سوئے گا عرض کر دیے بابا اے جاندی عبارت سے آجے یتیم کنوں آخدے نے فرمایا سکینہ کیوں کچھ نہیں ہے کہنے لگی بابا خیمے کے سارے پہ آخدے نے سکینہ یتیم آ چلیے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم آ گئی سکینہ جفا مارے آؤ کہنے لگی بابا میں نے یتیم نہ کرے آجے جڑے بچے یتیم آ جاندے نے او تے نگراں جو بہ کے روندے نے جنہ دیاں دے باپ مر جان او تے دیواراں نہ لگ کے روندیاں نے کہن لگی بابا جنہ دیاں دے باپ مر جان او تے ویراں نوں ملن اوندیاں نے میں کتے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا زینب ذرا باہر آؤ سکینہ نو خیمے چ لے جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین تے نہ گر جائے سیدہ زینب کھچ کے سینے نلی اتارے آؤ سکینہ رو کے کہن لگی بھوپی اماں ٹھہر جا دو گڑیاں بابا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا کہن لگی شالا مرنا اے ویر کسے دے اے نہ ہون نمانیاں دینا جس دین داؤ ویر نہ کوئی اس کی دنیا پا